سورۃ الاحزاب اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما۔ اللہ ذوالجلال نے مخاطب فرمایا بے شک مسلم مرد اور مسلمان عورتاں، مومن مرد مومن عورتاں، سچے مرد سچیاں عورتاں، صبر کرنے والے مرد صبر کرنے والیاں عورتاں، عاجزی اختیار کرنے والے مرد عاجزی اختیار کرنے والیاں عورتاں، صدقہ دینے والے مرد صدقہ دینے والیاں عورتاں، روزے رکھن والے مرد تے روزے رکھن والیاں عورتاں، اپنی شرمگاہاں دی حفاظت کرن والے مرد تے عورتاں، اللہ ذوالجلال والاکرام دا ذکر کرن والے اور کثرت دے نال ذکر کرن والے مرد تے عورتاں، اللہ فرماندے نے اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما۔